نماز دا نتیجہ بھی نجات، عزاداری دا نتیجہ بھی نجات۔ چلو ایک اور سونا کر کے جملہ ماتم و نمازے جیڑی ماتمی کو حسین دے گھر تو اللہ دے گھر گن ونجے، نماز او عبادتیں جیڑی نمازی کو اللہ دے گھر تو حسین دے در تے گنا۔ آج دے بعد کوئی مقابلہ کرے اندے کو معافی منگو۔ نماز بھی واجب، عزاداری بھی واجب، گھبرائے تو نہیں بیٹھے؟ میں پھر بھی آدھا نماز بھی واجب بچڑے، عزاداری بھی واجب، بس تھوڑا جیا فرق ہے، نماز بھی واجب، عزاداری بھی واجب، بچائے اندے ویندے تک میں دہراونے نماز بھی واجب، شیعت عزاداری بھی واجب، مگر تھوڑا دیا اتنا ایک فرق ہے، نماز بر وقت، عزاداری ہر وقت۔ یا علی علیہ السلام، یا علی علیہ السلام، بڑی مہربانی۔ ایک دفعہ یا علی علیہ السلام، نماز بر وقت، عزاداری ہر وقت۔ بڑے سنن دے کیا کہنے، مجلس پاک میڈی تمام تھی، ایک جملہ ہے تھوڑے نوکر دا، وہ دوراونے ہیں توں دے بعد میں مسائب شروع بھی کریں۔ 2-3 سال پہلے آگا جی میں راول پنڈی محرم بھی پڑھتا ہے، ایک بھائی نے ایک بات کی تھی، وہ نیٹ دی پوسٹ بنی، وہ پورے ملک اچ پھیلی۔ اس بھائی نے فرمایا کہ جیڑا ماتمی 50 منٹ ہلکے چ کھڑ کے ماتم کریں دے، 5 منٹ مسلح تے نہیں کھڑ دا، وہ کو مقصد حسین دا پتہ کوئی نہیں۔ میں انہاں کو کال بھی کی تھی، پھر ممبر تے بات بھی کی تھی، میں کہ بھائی جان تو سا گال 100% سچ کی تھی ہے مگر ادھی کی تھی، بات تو اڈی سچی ہے ادھوری۔ انہاں کہا بھائی جی پوری چکر آؤ، میں کہ پوری بات انج تھی سکتی ہے، بے شک جیڑا ماتمی 50 منٹ ماتم کر کے مسلح تے 5 منٹ نہ منجے، ہو سکتا ہے کوئی مقصد حسین دا پتہ ہی نہ ہوئے، تے جیڑا بندہ سارا سال مسلح تے کھڑ کے 50 منٹ ماتم نہ کرے، وہ کوئی پتہ کوئی نہیں، توحید کہے بچائیے، حرام کہے بچائیے، نماز کہے بچائیے۔ جتنی بار آنکھوں میں آگے جڑا سارا سال مسلح تے کھڑے مگر ماتم نہ کرے، وہ کوئی پتہ کوئی نہیں، اللہ کہیں بچائے، رسالت کہیں بچائیے، ولایت کہیں بچائیے، دین نامی ولایت علی دے، کربلا خرچائی ولایت علی دے، توحید دے پیروکار دو ہی پاسے ہن، جنہ حسین کو مارے اذان ہو بھی یادے ہم جان فرق کئی علی دی ولایت، یہ ولایت تے بڑا خرچہ علی دیاں تھیاں دا، بہت بڑا اجتماع، تقریباً 2-2.5 گھنٹے تو ازادار انتظار اچھ، نہ کیتے کرو مقابلے، نہ کیتے کرو موازنے۔ میں کل تو شروع کی تھی لاہور والی سینڈ دے حصے دی مکان، چونکہ راج پہلا خرچہ ہی بھی دائی، کھانی بزرگ ترتیب رکھ گئے، جو غریب ٹورے کی میں راج غازی دی بھین لٹی کی میں، آج میں کو حکم پڑھ ہی بی بی دی جوڑی دی ہم منتھا،
گھنٹہ گھنٹہ جو مصائب پڑے تھے تو سر انہیں ہو کوئی حسرت باقی نہیں. تیری حسرت یقیناً ہو سی جو مکان ڈھیر تھی وے 5 دی گرے 6ویں دی رات ہے اندے بعد 4 راتی دا مہمان ہے مسافر. مرحبا یا حسین. شالا تڑیاں نسلہ آباد تھی میں توڑے سامنے بہوں پڑھے میں خان دی قداں زواری دیاں کہانیاں پڑھ کے مجلس پوری نہ کریں دا. سیدزادہ ایک بات میں سناونا چاہ رہی ہوں تھوڑا جا بھائی مائک کھولیں چونکہ ہر ازادار دی زیارت بھی میرے تے واجب ہے. تھوڑا جا ہٹاں تا آواز نہ گھٹے. ہاں مائک کھلا رکھیں. 2007 چاہتا جی بننا ایران توڑے بکر ضلع دے کم از کم 60 زوار نالن اسا لاہور حاضری لوائی ویزے کی تے زائرین سالارہ کو منت کی تھی چلو غازی دی بھین دا پرس ہے ویزا جو لگ گئے زواری تھاؤں شروع کروں. اسا اکٹھے لگے گئے لاہور بی بیاں پاک دامن میں مہیلہ شروع کی تھی زوار رومن بہ گئے بڑی زبان تو نکل گیا دیو مکان متہ ایو عباس دی بھین ہووے. بس میں گال کی تھی آج بھی تو اکو مل پوسی ہون لگے مجھو نہ ہون بھی مل پوسی. سید سفید ریش ہے اپنے وقت جب اپنی مسجد دا پیش نماز آئی وہ اٹھ کھلوتا وہ کہ میں سیدہ اکاڑا ضلع چ میرا گھر رہے میں بھی آدھا ہو نہیں سکتا کتھا مدینہ کتھا شام کتھا کربلا کتھا کوفہ تے کتھا لاہور. آدھے میں سوچیندہ مڈی دی دی اولاد کوئی نہ یہ جڑے دعائیں ودے ذمہ لیندے ہو. اس سیدادی کو سہیلیاں مشورہ دیتا منت من قربانی علی عید والی رات میں لاہور علی سین دے حرم وچ گزارساں اللہ میں کو پتر دے دے. وہ سیدہ دے میری دی دعا سنی گئی. اگلے سال پورے شہر دیاں پردے داراں دی بس بھر کے سیدادیاں گن کے میں قربانی ایک واری زندگی وچ موقع ملی تو قربانی علی رات دیاں گن کے لاہور ضرور وجے. تیرا شک یقین وچ بدل ویسی رلا جائی اتنا نے بابا جی تاریخ وچ لبدا ہی نہیں جو کہیں دی قبر کتھے سوچ کے نہ گیا کر کے تھا کیڑی دفن ہے جتھا ونجے انجے سمجھا کر ایو علی دی تھی ہے. وہ سید میں کو پیادے عید دی رات بس بھر کے سیدادیاں اکٹھیاں کر کے میں شکریہ ادا کرنا گیا جڑے تھلے تے مجلس تھی ہو سکے میں اتھا قرآن پہ پڑھدا ہوں میڈیاں دیاں او مزار تے دعا پیاں پڑھ دیاں. ادھے قربانی علی عید دی رات ڈلی تے اچانک کو رام بپا ہویا. آدھے میں دی کو اشارہ کی تے میں ڈٹھا کچھ بیویاں غش کر گئیاں کنا چہرے دا پرسہ کیتا میری دی دے کھلے وال میرے کو لائی میں پوچھے کہ اچانک کو رام کیوں بپا تھی گئے. میری دی ماتم کر کے آدھی بابا جڑے ویلے دی رات ڈلی ہے نا خبر چو رومن دی آواز ہے ایج دے وینڈ پہ سنی دین جاوے کہے ماں تو پتر نکھڑ گئے ہو بنتے لب دی ودی ہوئے. مرحبا یا حسین. توقع نائی سوچ نائی جڑا سونا استقبال کی تائی. اگر جی این ممکن ہے چاند لفظاں چاہتے میں مجلس چھوڑ جاواں کیونکہ میں باوضوعاں المین ممبر پاک تے ہاتھ تھے سارا سال ہر ویلے میں پڑھ دئی صرف مسائباں میرے کو جوڑی دی شہادت بڑی اوکھی پڑھیں دی ہے. محرم میں پورا دن لگاتار پڑھنی پوندی ہے نا جی مولا دی قسم جدا میں جوڑی پڑھدا میرا دل دکھدا ہے. شہادتیں دے سنویداں کتاباں چ لکھے ہوئے مسلمانہ دے ظلم پڑھدا یقین کرو تو میں کو پوری رات نیندر نہیں آئی جو اگلی دے ہاڑ میں پاک بی بی دے پترہ دے دکھ پڑھ لیں. غازی بادشاہ دی پاک بہن کو بادشاہ حسین نال سب تو ڈھیر پیار آئی. پیار دی علامت قربانی سب تو ڈھیر قربانی اسے بی دی. باقی دیاں لی دی اندھا کچھ نہ کچھ بچہ ہے اندھا کچھ نہیں مزبانی. ایک ہنٹوری آئی 6 پوتر این پتران دیاں قبرہ ہی نہیں دیٹھیاں اندھے نالن 4 بھرا 4 قربان. میں کل تو آگوں تفصیل نال سنایا ساردہ شوارس باقی وسطیاں رات اجڑ گئی.
تے بکر دے اس ماحول وچ مجلس سے روایت تے پوری تھیندی ہے روایت دی علی دی ہے جائیں حسین تو کربلا دی قربان کیتی ہے اے مقدرات عصمت دے نام ممبر تو چاہے کدا نہیں انہاں دی ایک بیٹی ہے جن دی عمر ہے 5 سال 2 منٹ پڑھا چاہ گا جی یہ روایت پڑھا چا پھر میں جوڑی دی شہادت پڑھ دا ان دی عمر ہے 5 سال تے جدا ٹرٹے نا انما دی تسبیح دا دھاگا تے یتیم بکھرن تے علی دیاں دیاں شام غریبہ بال اکٹھے کر کے بلائے او بکر ضلع دے آزاداروں اندھیرے چ تلاش کرن دے بعد اچھا رو کے آدھی میری چھوٹی دی نہیں لبدی ترائے دیاں بادشاہ علی دیاں نال ملکہ زنجبار ٹبیاں چ ودیاں کو لے دیاں ایک ٹبا لان دے حافظہ آکھے واللہ میں کو لب پئیے یہ ہاتھ تے ماتم واسطے سینہ تیار ہوئی تا آ بیٹھی ہم ترائے دیاں علی دیاں چوتھی ملکہ زنجبار انہا چون رال کے مسلم بادشاہ دی تھی میں چاہیے جی میں ڈی کو حسین کا سے بچایا ہائے حسین بھائی کیا بات ہے شاہی کٹو اگلے 2 جملے آکھاں کوئی زندگی دا پتہ نہیں کوئی سامان دا وسا نہیں دور دے ٹورائے میرے بچڑے جوڑی دا صدقہ اللہ ملہ جھولیاں آباد کرنے ملک تو آئے ہوئے سیدان دے مہمان بکھر آلیاں دے مہمان پاکستان دے کیڑے کیڑے کونے تو آئے تو آکو مکان دے ہوں دیگر دویلے غریب دا نوکرہ جولی چاہی کھلا بی بی قدم قدم تے تو آکو آجر دے لے کل پڑھا می جدہ ماں تو نکھڑن ماں چوٹیاں دوائیاں عید دے کپڑے پوائے راج پیار کیتا کئی وار ملی جدہ بابے تو نکھڑن تر رول گئے چلک لفظہ دا نو ذی الحج آئی کوفہ دا شہر آئی پیو دا جنازہ ہی گلیاں چھ یتیم بچڑے ہی گلیاں چھ اہل سنت بائی بہوں آندن میرا ایک سوال ہے شیعہ دی حایت سنی برا کو جواب ہو سی یہ جڑا جنازہ نو ذی الحج کو گلیاں چاہیے یہ پلنگ تے آئی ہاشمی خاندان دا فرد سمجھ کے موڑے تے پلنگ چاہ کے گلیاں پھر اندر ہے ایک اشارہ سید بیٹھا دے رسیاں میں صرف اتنا عرض کرنے نہ باقی جنازہ کو کم از کم 4 بندے چاہندن مسلم داؤ غریب جنازہ جیڑے ایک دا دل کرے آؤ اپنے دروازے تائیں گھر میں دا وقت کچھ دیر احترام کرن دے بعد اگلے کو آدھا ہوڑ تھوں گھن واجے واہ بھائی واہ آفرین مرحبا جرکم اللہ مرحبا جرکم من السیدہ شاباش بھائی سلام ہے تڑی عقیدت کو بچنا ہاں جوان تھوڑی جی مدد کرے پیودہ جنازہ گلیاں چھ ڈرے ہوئی یتیم پوتر گلیاں چھ ڈی لے گیا رات چڑھ پئی بجدے بدن 4 تے 6 سال دے شہزادے کتاب کا نام ہے انوار خمسہ لے لکھے بجدے رات دے اندھیرے چھ اچانک وڈے شہزادے دا پیر کہیں چیز نال ٹکرایا ہے دعا تلیاں دے بار شہزادہ مٹی تے جڑیں جے پچھا وال کے ڈٹھس تا عام شے نہیں پیو دی لاش ہے زخمی بدن ہے لڑدا خون ہے عقل مار کے آدھے توڑے مذہب وچ جنازے دفن نہیں تھی دے کوئی میرے بابے دا جرم دا سوال لاشا نال کیڑی دشمنی جان پہ بابے تے جا روندے پہ انتے کہیں پردہ دار حکم دیتا ہے چھوڑ دیو لاش فوج قریب آ گئی اچھا صاحب اولاد بیٹھے ہو بابے نہ لائے انتے بابا مارے گیا جنازہ چھوکا چھوڑا نہیں کیوں بھائی جان جنہ دے سامنے سار کوئی نہ تے بدن زخمی آئیو سوکھے ٹور پہ جن دے اٹھین دے نبی دی دیدہ حکم من کے ٹور پہ رات دا ویلا شہر دے بالکل نالوں ایک جھاڑی تلے بہ گئے اندھیرے چ ودے رل دن اچھا جے کو اندھیرے تے رلن تے ہائے کرن دی توفیق نہیں تھی
میں 7 سال پہلے بھائی جان ایک لفظ آکھائی حویلی گلشاہ جنگ ایو آج علی دے ہاڑ آئی کو ذکر دی قسم میں سننی آئی آنگا روز مجلس سنن آئی سکول ٹیچر آئی او پہ اکلے دے میں کو آ کے ملے اسا کہ یہ ہکو گل جے دل کو لگی ہے میں کل ہوکا رومن لگا اور میں کو سمجھ آئی علی دی اولاد تے ظلم کی میں ہوندہ نہیں ہے جے کو چھوٹے شہزادے دے رات دے ویلے گلیاں تے جنگلہ تے رولن تے ہانج نہیں آئی ہوں دے واسطے پیادہ ہونے مجلس مکسی ڈی لاون علی گھار لگا ونجے جدا ادھیرا پائے ونجے 4 سال دا بچوں بھی کو گھار دے دروازے تو باہر کٹ کے گھار دا دروازہ بند کر کے آکھے نال آلے گھار تائیں وانجی صحیح باز آئی صحیح بچہ دروازے تے ہاتھ مار مار کے آکسی بابا میں کو ڈر لگتا ہے بابا باہر ساکتا نار ہے علی دی دھی دے یتیم پتر ہے بابا مارا گئے پردیس دا معاملہ ہے کدی اس گلی کدی اون سارا سونا انداز بہوں چنگا رنے ہو حسین دی امت و کو عزت نصیب کرے نوکری نصیب نہ لگی آئی کوشش کی تھی نبھا ونجا جتنی خدمت کر سکتا ہے چاچا میلیاں نے بکھر دی کی تھی اممہ حسین دی دوڑے پر سے قبول فرماوے رات دویلا شہزادے جھاڑی تلے بے گئے ان چھوٹے شہزادے کو انتظار ہے شالا کوئی سجن آوے نال شدت دا بخار ہے کہیں کہیں ملے اکھی کھل دیا انتے ہکو گال کریں دا اممہ پانی جڑے اولاد والے بیٹھے ہو میں کہ شیعہ سنی دی تقالی نہیں ہر صاحب اولاد واسطے مضمون ہے وڈا بھرا کدی سجے دے دے کدی کھپے دے دے یاد ہے کہ بابا چھوڑ گئے ہن تیری حالت گئے رے شالا تم میڈا سنگتی راہ میں پیا جی میں آیا ہی میں کٹھے بابے تائیں بجائے ہائے کرن آلے ہو دے ابرن دے قریب آیا دور تو بڑے شہزادے نو دھوڑ نظر آئی یہ میں جھاڑی دے نالو ویدہ ہی بیٹھے دے آدھا ایک شتر سوار آندہ دفعے پر دعا مانگ شالا کوفے دا مسلمان نہ ہوئے بگو تیری سونی ہائے دی قسم ہے جائے بندے ہون تک مجلس سے ہائے نہیں کی تھی ہوں دے واسطے بھی بڑھدا اٹھ کھڑے شہزادہ میں پہلی مجلس سے دسا یہ شرافت نال سوال دا اندازے اس حال نال غازی دے بڑے جے سار تے ہاتھ رکھیں کوفے دا مومنائی کول آ کے اٹھ روکس میلا لباس ڈٹھس سید معافی دیوائے جے بچ ہاتھ پائے شہزادہ ایک قدم پیچھے ہٹائے بچہ تے اشارے نال دسس میں سوالی نہیں بلکہ یہ دسس میں کہونا ایک قدم پیچھے ہٹا کے دن میڈے تے صدقہ حرام ہے بلاوی بھائی اگر صدقہ نہ سمجھے تو میں کوئی ایک جام پانی نہ دے چاہ نرم دل مومن اٹھ تو رت ہے مشہ کی چوبا وجی پانی جام اچ پائس چھڑ بڑے شہزادے دے ہاتھ تے رکھس تے آپ ویکھن لگ پیے جھاڑی دے تلے ستے چھوٹے ویر دے منہ نال پانی لا کے ہولے ہولے بیٹھا دے بسم اللہ تم پی شالا میڈا سفران دا سنگتی باج پوے شالا میڈے اوکھے ویلے دا سنگتی باج پوے میرا پانی پیتے وقت ایک گھٹ آپ بھر کے آباد دامن پانی اج بھگو کے اگر جی اپنے ویر دے چہرے تو ہتھا نال مٹی صاف کی تھی 14ویں دے چاند تو سوڑا چہرہ چمکائے اس ویلے اکا بات کیا دے دعا کو میرے بادشاہ حسین دا واسطہ ہے دسو تسا مسلم دے یتیم ہو تسا علی دی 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 جھولی دی رونا کو شاباش شاباش آواز بدا بھائی ہمت کار تھوڑی جی مجمع زیادہ ہے مہربانی کر میں صدقے تھی پوا تھوڑا جی زور دینا تھا میں بند تھی دے بے شک میں تو پتہ ہے ڈیک زیادہ مجمع زیادہ ہے مگر تھوڑی جی مدد کر میڈا روح ہے میں نہ دی راج خدمت کرا شہزادے آدھے رہا جھوٹ بولا ڈالے خاندان نال تعلق نہیں مسلم دے یتیمہ مسلمانہ دے ڈرے ہویا ساڑھا بابا مارے گئے ایسا رول گیا پیران تے ہاتھ لا کیا دے میں ہاں توڑے مامے اندر نوکر شہر دے حالات مخدوشن ہر پاس فوج راہ بند کی تھی کھڑی ہے میں نہ کوئی راہ تلاش کرے نہ تو کو سجنہ کو ملے نا جدہ آس لگی نے جو ہو سکتا ہے سا کو سجن مل پوین اس ویلے دعا ایک بیدے گالے چپائی پائیان چھوٹا شہزادہ دے پہلے مامے حسین کو سلام کرنے وات مامے غازی کو دسنے مسلمانہ ساڑھے بابے کو بڑا مارا ہے واہ بھائی واہ آفرین مرحبا جرکم اللہ وات ہولے ہولے ایک بے کو آدھے نہ دکھ ماما کو دسامنے نہ بھیڑی کو دسامنے بڑے مذہب
وچ ماتم صرف جائز نہیں واجب ہی گالی کریں شہزادیاں دی اکھ بند ہوئی مجبوری دی وجہ تو مومن تا نہ بل سکا اکھ کھلی تا گھوڑیاں دی ٹاپا دی آواز آئی صدارہ گھوڑے سوار شہزادیاں دے آسے پاسے گھوڑے پہ ٹورے دیان انہا تھوڑی دیر ہو سید معافی دیونا میرے کول متبادل لفظ کوئی نہیں میں تاں بھی آدھا میں جوڑی دی شہادت گھٹ پڑ دا میرے کول متبادل لفظ کوئی نہیں جے ماتم کر سکے دا کہ جتنے ہن انہا سارے یتیمہ کو پیار کیتا ہے پیار کیتا نے وقت آپ جو سواریاں تے ہن یتیمہ کیتے سواریاں بنائیاں ہی میں پڑھا یتیمہ کیتے سواریاں بنائیاں نے بس فوجیاں دی سواریاں دی رفتار تیز آئی یتیمہ دی رفتار سپست آئی توڑی میں کو سوڑی ہائے دی قسم میں کوفہ دے ویندے تے شہزادے دی تلیاں زخمی تھی گیا زمین دا رنگ بدل دے رہا اے بے حیا زندان دی بجائے یتیمہ کو کوفہ دے بازار تے گلیاں جگھنا ہے ہر پاسے چھوٹے بچیاں دی فطرہ دے کوئی دس سے چنا جو گلی چو بچے قیدی پہ گزر دے بچے دوڑ سن ویک سن ایک بچے آگے ڈٹھے 4-6 سال دے بچے نے ہاتھ تھے جرسیاں فوجی نہ آلر بچے وائن کے ماں کو آکھے اممہ چھوٹے بالاں دا بدن ہی کھیڑا جور میں باہر فوج بچے کو گرفتار پہی کریں دی عورت برکہ پا کے باہر آئیے قیدی بچے تے زخمی چہرے ویک کے آدھئے انہا بچے حکومت دا کیڑا نقصان کیتا ہے انہا دوڑی کیڑی دشمنی کیتی ہے کیوں مرے دیو اتنے تو ایک فوجی ہاتھ اٹھائے تے عورت ہاتھ پھیلا کے سامنے آ کھڑیے جہنے مذہب جماعتم واجب ایک بے حیا فوجی زین نالو تازیہ نہ کھولے ادھا ہاتھ اٹھے غازی دا بڑے جا سامنے آ گیا دے میں کماری دا برکہ نہ لہا جو میں دل لئی میں کماری کو کچھ نہ آکھے ساڑی کچھ نہیں لگ دیئے کو باوا میں ہکو بین کرا مارن مقصد نہیں چاچا جی معاف کرنا بس میں تو دیکھو یار میں کو پڑھن دیو میں جانتا میں کتنا پڑھنا ہے یہ ہکو اشارہ میں کو نہیں سمجھ آن دیا دیو بس کر میں کو نہیں سمجھ آن دی تھوڑا دل برداشت نہیں پیا کریں دا میں کو نہیں سمجھ آن دی تیٹی ہانج مک گئی چاچا صاحب اولاد بندے واسطے دشت وہ کھی ستا نہیں کائی نہیں جنہ کو پڑھائیاں دے پردیاں دا ایڈا احساس آئی انہاں دی اپنیاں دے جنگلاں چ لٹے گئے شہزاداں دے علم وچ کوئی نہیں آج آگا جی پڑھ دے ماں کچھی ہے حقیقت جو میں پڑھی ہے وہ پڑھ دے ماں میں کو نہیں سمجھ آن دی بندے سال دی قیدی پڑھ دیں واتا دن مارا تے آئی تے مارے گئے پورا سال قید رہے نہیں تاریخاں پڑھ گئے پورا سال علی دے نواسے قید رہے نہیں ماں کولوں گزر گئی نہ ماں جان دی آئی پتر گئے دیں نہ بچڑے جان دے ہم جو ساڑی ماں کوفہ چپائی گزر دیئے ماں کوفہ دے بازار نے بھائے بچڑے قید خانے چ ماں شام لگی گئی بچڑے قید خانے توڑے مذہب چ ماتم واجب ہے ماں زندان ٹور گئی بچڑے زندان رول گئے چلو ان چپڑ دا ڈو ہی دا ماں کو شام آ گئیاں ڈو ہی دا بچڑے کو کوفہ آ گئیاں اے ہر مدہ خان پڑے ہے نا حقیقت ہے جو روزے والی عید والی رات آئی مشکور نامی دروگائی جہندے ویڑے چا رسول دی دھی رنی اور یہ شہزادہ کو کھانا نہیں دے سکا تے عید دی رات دو یتیم بھکھے رہ گئے نبی دی دھی رنی مشکور کو تعارف تھے جو علی دے نواسن اپنی زوجہ تے دھیاں کہن گیا ان دی بیوی پیران تے برکا رکھا ان دیاں دھیاں ہاتھ بدے شہزادے آکھے یتیم کہیں تے ناراض نہیں تھیں دے اسا مسافرہ بھلا کریں تو تیری جنت دے زامن نا آدھے شہزادہ میں کھواٹے نال وانج نہیں سکدا دروازہ کھلینا جے مقدر جنے تا سجنہ کو وانج مل سو مدت بعد زندان دا دروازہ کھلا یکم شوال کو زندان چو نکلے وال رول گئے چاچا جی میڈا روئے میں ہی میں چاکھاں
جنت دے مالک دے بڑے دے ہیں بھوک لگے آ جنت جو کھاڑا پیاس لگے آسمان تو بارش گھر ون کے سوچے میں کیا پڑھے جوڑی دا صدقہ اللہ میسم بھائی سمیت سارے کو شفا دے وے جنہ دی دعائیں میرے ذمہ بی بی دی رلی ہو جوڑی دا صدقہ مالک قبول کرنے بس رول دے ودیان تے قربانی دی عید والی رات تقدیر قاتل دے گھر کے نائی ایک دو مربجہ 17 پڑھنا چاہنا تھے ایک میں صرف وینڈ کرنا پیر ممتاز شاہ راضی رہے میں اتھائی آج مجمع دا سلام پہ کرنا بڑا سونا رنے ہو تقدیر گھنائی قاتل دے گھر مدت بعد اچھا کھانا ملا ٹھنڈا پانی ملا حارس دی روجہ ظلفہ دعائیاں چہرے تو زخمہ دے نشان صاف کیتے ہاتھ تے پیر چوم چوم کے بیٹھی آدھی زمانہ اوکھائے دعا منگو رات خیر دی گزرے صبح تو آپ کو مدینے پہنچائے سا چھوٹا شہزادہ حیران تھی کیا دے ہیں مائی ساڑی ماں مدینے وال گئی ہے عورت آدھی شہزادے وطن جو مدینہ نے ہو سکتا ہے توڑا کوئی سجن تا مدینے ہو سی آؤ شہزادے میں تو کو آرام دی جا بکھاما ہاتھ پکڑ کے چھت تے اکلے کمرے چکن گئی کمرے دا دروازہ کھول کے حارس دی زوجہ دو بستر لائے بڑا شہزادہ دے مائی ایک بستر چاگن شہزادے زندانہ دے تھکے ہوئے ہو جنگلہ دے رلے ہوئے ہو مرضی نال آرام کرو بڑا شہزادہ نہیں جدہ وطن تے ہسے اے ماں دی جھولی ہے سمدائی جدہ بابے تو ماں تو نکھڑے آئے وط بابے دے سینے دے سمدائی جدہ دے بابے تو نکھڑے آئے میرے ویر کو سمن کہے نہیں دیتا ٹر دے ماں آکھے آئی پیو دے بعد پیو بڑھ ونجے میڈا دل لے آج پیو بڑھ کے میں بھرا کو ہاں نال لینا تو ایک بستر چالے ایک بستر بڑھا چاہ اور آدھا دیئے میں چراغی بجھا چھڑے سا شہزادہ رو کے آدھے سا کو زندانہ جو اندھیرے آدھی عادت تھی گئی ہے روندہ میں میار بلند کریں دامے روندہ میں میار بلند کریں دامے اسا اندھیرے آدھی رول رول کے آدھی تھی گئے سا کو ڈر نہیں لگتا ایک بستر بند چراغ عورت دروازہ بند کر کے سینے جائی ڈھلی رات لے حارس ملعون بیٹھے چو اللہ شدید غصہ جو بدا دے لاب باندے تا انعام بو ملنائی بیوی آدھی اس کہنے بدا گلے نہیں مسلم دے یتیم زندانی چو نکلے لب دے نہیں پہ پہنچا گننا آتا انعام بڑا ملے عورت آدھی کیوں رسول نہ دشمنی کریں دے کیوں جیندیاں دوزہ خرید کریں دے انہاں یتیمہ دا ڈکیڑا نقصان کیتا ہے اے بے حیاء دے میں کو سبق نہ دے بس دعا مانگ میں کو لب پویں اجا اے گال بیٹھا کریں دا یہ چھتے چھوٹے شہزادے خواب وچ بابا ڈٹھا ہے عورت کم دی بیٹھی آدھی بیٹھی شالا آواز ہی دے کنہ تائی نہ پہنچے میڈے گھر علی دی امانت شالا میں امانت پہنچا سکا عورت دعا منگ دی پئی آئی پر شہزادے پہنجوان کی تیرے بابا کدے ٹر گئے بابا توڑے بعد رول گیا بابا زندان نے بہند رہے ہیں بابا سا کو لوکا باؤں مارے آئے بابا اسی باؤں رول گیا پہنجوان کی تے سے بے حیاء ہس کے آتے چھاتا لے کمرے سے بچے عورت آدھی ساڑھے گھر کہندے بچے ہو سن کہیں ہم سائدے ہونے نبی یادن نہیں ہم سائدے ہوندے کوئی چوپ کراوے اے تنگی میں پیروں دنجی میں کوئی بے وارث ہوئے میں کو مکان دی چابی دے عورت آدھی یہ چابی کوئی نہیں یہ سبے حیاء وزنی پتھر چاہے اے دوڑ کے سیڑیاں چڑھے اس تالا تروڑے آئے میرے بابا پڑھ دے ہوندے انجی میں طوفان دے ڈرے ہوئے پرندے طوفان تو بچڑ کیتے مضبوط درخت دی شال دے ہولے ہو باندر دو میں لال پاک رگیا دے دیوار نہ لگ گئے نگالے چباما پہندے آئے ایک کمینہ اندھیرے جا ہاتھ ودا مرندے ہاتھ مرندے مرندے دے ہاتھ وہ تھائی پہنچے جتھا ماں پیار کریں دی آئی ہائی میں کرنی آئی جی میں ہڑ کی تیرے ہائی میں کرنی آئی جی میں ہڑ کی تیرے ہائی میں کرنی آئی جی میں ہڑ کی تیرے ہاتھ سارتے آ پہنچے خداڑے مذہب جو ماتم واجب ایکو نبی دی حدیث یاد آئی یتیم نظر آوے اندے سارتے پیار دا ہاتھ رکھو جتنے وال ہاتھ لے آمین اللہ اتنے گناہ معاف چا کریں دائے کی اینج دا پیار کیتا ہے جو شہزادے پلک دو اٹھیں دے آئے کمرے تو باہر آکے ہی بے حیاء چھنک دے گیا کہ کون ہو آجن تیڑے مہمانہ مسلم دے یتیمہ جدہ پتہ لگا جنہ دی تلاش آئی ہو میڈے گھارے چے نسبے حیاء ہاتھ چھوڑے آگا جی یا چھات تے ہن یا دوئے سہرے چاہے چھوٹا وٹے گوا دے کوئی کپڑا ہی تا مانگ دے میری پیشانی پھاٹ گئی ہے چھائی کٹو بچڑے زیادہ پڑ گیا یار نراز نہ تھی وائے پھر ممتاز شاہ جی پوری انجمن راضی راسو جتا ایک لفظ ادب دا چاچا رک کے آتا اندے ہوتے غازی بادشاہ دے وڈے احسانن یہ جڑا گھر آئی نا یہ بادشاہ غازی دیتا ہی
غازی دے گھوڑے دا سائی سائی اج احسان لاون دا ویلا اس نا عباس دے بڑے جان دو اونچیاں کرسیاں دتیاں سی ان کرسیاں دی وجہ تو پوری رات شہزادیاں دے پیر زمین نال نہیں لگے اے انہیں گھنٹہ ڈیڑھ پہلے میں جرکے لے ستارہ کی مولا دی قسم دے بعد میں نے پڑھن دی ضرورت نہیں رہی آگے مجلسی نہ لکھے ہوندہ بہار میں کدا نہ پڑھا اے دو میں یتیم حسین دی تسی دی تو وڈے مظلوم ہیں مجلسی پیادہ انج مظلوم میں نے اتنا ظلم حسین دی دی تے کربلا تو شام تائیں شمر نہیں کیتا جتنا ہے کراتے چاہ حارس کمینے عباس دے بڑے جہاں ظلم کیتا ہے کدی تلوار صاف کریں دے کدی بے حیا ہاتھ چاہیں دے شہزادے آدھے نسا آپ پہ طرح سے آئے اسا تو تیجے گھر بلوائے ہوئے مہمانہ سے حیا کر مہمانہ نو کیوں مرے واہ بھائی واہ آفرین مرحبا جرکم اللہ تھی پہ عید دی صبح بھائی جی تھی پہ عید دی صبح میں ساری رات دے دکھ پڑھ درہ مات پتہ ہی نہ لگے تھے رات گزر بنجے تھی پہ عید دی صبح چاچا نراز نہ تھی میں کو نہیں سمجھ آندی تو سا کیا آکھنا چاندے ہو مگر نراز نہ تھی چلو اگلا لفظ سنو صبح تھی پہ عید دی میں توڑی آواز میرے تائیں نہیں پہنچی مجمع دا شور آئی نراز نہ تھی ویاد اگلا لفظ سنو بکھر بڑا شہر ہے بابا جی شیعہ سنی دی آبادی ہے جد اگلے سال قربانی دا ڈی آوے نا ذرا بازار تے گلیاں دا منظر دیکھیں لوگ اچھے صاف لباس پہندن جانوراں دیاں رسیاں نہ پہندن ایک بے کو ودے دکھاندے ہوندے نے میڈی قربانی ہے بھی آدھا ہے میڈی قربانی ہے بھی آدھا ہے میڈی قربانی ہے عید دڑی چڑھے حارس بے غیرت شہزادہ دے گلے چا رسی پائیے بیا سیرا رسی دا نپ کے ہر کئی کو ودا دے اے میڈی قربانی ہے انہا کو جو میں زبا کرنا ہے اے میں واہ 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 مرحبا جرکم اللہ مرحبا جرکم من السیدہ مرحبا جرکم من الحسین میں بسم اللہ کرا جوڑی دا مسائب سنن دی اتنی ہائی تاڑے جیب گار اشتاب بھائی جان گھن کے تٹوری ہے پر زخمیاں دے پیران دیا تلیاں نال نشان بن دے گئے سنے رکھ دے انام دے لالا جس بیوی بھی زخمی کی تھی سپوتر بھی زخمی کی تھی گھن نائے دریا دے کنارے تے ظلم نال آکھے اس کیوں آیا ہے میرے گھر اور میں صدقے تھی ماں شہزادے آدھے نسا آپ پہ نہ سے آئے تیری زوجہ مہمان بنا جائی تم کیوں مرے نئے کمی نہ دے میں کو انام دا لالچ شہزادے آدھے بازار گھنوانی فروخت کرتے کو یوسف تو بعد قیمت مل سی ایک امین آدھے نا منظور آدھے بعد تم گورنر کول کی دیوان جیڑا فیصلہ کرے قبول ہو سی آدھے نا منظور شہزادے آدھے بعد ایمیں رسیاں پوائی رکھ جدہ اسا نکھڑے آسے ساڑیاں بھینی مکیان ہوڑ ہو سکتا ہے مدینے وال گئیوں میں ساکو مدینے کی دیواج جدہ ساڑیاں بھینی رسیاں ویکسن پچھلی عید تے مام میں انہا کو یمنی دور ڈیوائیان او تے کو منگنے نہ پاؤ سے دور آپ پہلا آدھے سنتے دی نسلہ دی غریبی مقویسی مرحبا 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 حجرکم اللہ ایک امین آدھے بھی منظور نہیں شہزادے آدھے ربط دو رکعت نماز پڑھن دے جی میں شہزادہ جی ہاتھ کیوں جڑے نہیں یار ہاتھ کیوں جڑے نہیں یار تیڑی چٹی داڑی ہے تیڑے متھے تے میرا بے تو ہاتھ کیوں جڑے نہیں حکم گار آدھے تے کو دور دے سن تیڑی نسلہ دی غربہ تو موقع ویسی مار نہیں یہ آدھے مارنا ضرور ہے آدھے دو رکعت نماز پڑھن دے تھوڑی کچھ کوئی بزرگ ذاکر گزرن پیر کا مشاہ انہاں دی سرائک کی مضمونہ دی کتاب میں پچھلے دیہڑے ڈٹھی ہے اے روایت میں اوندے چ پڑھی ہے سید دی حسرت ہو سی اللہ جڑے میں کو نہیں پتا روایتاں دا کیا ہے تے کیا نہیں اوندے وچ ایک جملہ بڑا لکھا ہے او پیا دن دین تے چڑھ بھی آئی جیڑی قاتل دی منت کر کے دو رکعت نماز پڑھی نے نماز کیڑی آئی او بزرگ سید قبری ٹر گیا اوندے درجات بلند تھی میں او شاید سید دی حسرت ہو سی ہوا دن ہو سکتا ہے جیندے ہاں دعا پھراما ایک بائے دا جنازہ پڑھا ہوئے ایک بے کو آدھے بین نسا کو کوئی دفنا منا لے نہ کوئی چا منا لے اماں حسین دی راضی تھی بھی بھائی سید وین بیٹھا کریں دے واہ غربت
दी मनते चाजलता यतीमा कीता तयम्मम करके 2 रकात नमाज मुकाई ने ते हाथ चा के आखे चोले लहाओ। इत्थे बुजुर्ग जाकरा दा एक जुमला बिया च पढ़ाओ जोड़ी दा मुकानी ते सोना रोवण वाला बुजुर्ग जाकरा दे 5 साल दा पुत्रो भी घर लगा मने पक्का मुंह करके झिनक दे के आखे चोला लहा। बच्चा कदी मां दर वेखसी कदी भेण दर वेखसी हाथ गमसर कातल दा वजनी हाथे बेहया जुल्म करेंदा है एक तणिया खुलेंदा है दूजा रोंदा है कदी मक्के दरा वेदा है कदी बिरा दा मुंह वेदा है कदी कातिल दियां मिन्नतां करेंदा है। सुल्तान ज़ाकरीन दी सदा राखी वंजा जदा जुल्म कातिल दा हद कोलू वध गया उसले वड्डे बिरा छोटे दा चोला इंज लहाया जिवें मैयत दा लहाया वंदा है। हर साल मेरे इकट्ठे होंगे आगा जी रल के पैदल कर बला दी सवारी की से अल्लाह तक गिन मने मुसैयब जदा जोड़ी दे रोज़ियां ते वजींदा है ना बंदा गेट जो गुजरे तो सामने दीवार ते लगा है पोस्टर उनके उत्ते बनी हुई है तस्वीर 2 शहजादे जिन्हें रस्सियां पाई हो यार कातिल दे हाथ तलवार है परू कोई पर्दादार है जिहड़ी कातिल दियां मिन्नतां खड़ी करेंदी है इंज लगदा है आज भी खड़ी आती है नमार मेरे रुले होए यतीम है इवें लगदा है आज भी खड़ी आती है नमार इन्हां दी मां बहुत दूर है। पर्दे च बैठिया मावां भैणां धियां जेड़ा तुहाडो गलत हाथ चंदे शिमर दी नस्ल अगला बहने तुहाडे हिस्से दा इस दीवार को गिन के वो दर्श दी दीवार ताई कनात दे अंदर बार जिथे जिथे कोई आजादार है चाचा मैं तवज्जो दी दावत भी देना ते तेरी हांज मैं पिनना चाहता शाम दी मुसाफरा कोलो वैन बड़ा औखा है जेड़ा मैं करने ए है दरिया दी मन वड्डे को मारन लगदा है छोटा दे मेरे प्यो दी जाए छोटे दे तलवार उठावन लगदा है वड्डा दे मेरे पुत्रां दी जाए जदा दुए तलवारां ना पेंदे ने ए है इत्थां दी हालत तो शाम दा जिंदान है मुस्लिम दे घर दी बच्ची होई हिक्का धीए दिल डाढा बेचैन है ईद दी सुबह सजाद को बैठिया दिया है सजाद कोई मेरी जोड़ी दा हाल साढ़े नाल जो छी फिराए अन दो करबला मारे दो शामे गरीबा निखड़े जेड़े बाबे दे रले टुरे अन काई उन्हां दी खबर भेण दा दिल आई ना सजाद आ दिन उन्हां दा वेला बड़ा औखा ही पीरण जेड़ा औखा वेला है एक बारी मैं को विखा तेरे बाकर दा लक दीवे हुण रात रोवण वाले इशारा कीता है कायनात दे पर्दे हटे जदा भेण डिठा है ता चोले लथे होए कातिल तलवार चाही होई है शहजादे मिन्नत करेंदे ने पेरा ते हाथ रख के आदिए भेण दे दुरां दा वास्ता ही मंदर हटाई नहीं मैं मां को कहना वा दौड़ के आइए जिंदान दे नुकरे चाहती अम्मा आ मोहम्मद और इब्राहिम को मिल गए तलिया टेक उठिया दी वाला नहीं वाल नहीं आया इमाम मौजे नाल भी विखांदा है उदो मां टुरी है उदो कातिल तलवार अलम की थी है एक बिरा तलवार न पेंदा पिया ये कमीने इंज हटाए जो कई कदम बिछा बांझ झड़ा है दौड़ा तो वापस है अगर जी दिल दुखे तो माफ करना दौड़ा तो वापस है परावण तो पहले तलवार दूजे बिरा दी गर्दन ते आ गई वेले अखी ते हाथ दे गया दे नाराज रथी में हुण ना बचा सकदा शरीफा वीर दे सामने वीर मारा गया ई कमीने ला चा के दरिया दे हवाले की थी शहजादे वीर दा सर चाया ते उदो मां पहुंची जद मां ये कुठाई दुआ मुंह ते खून बैठा लैंदा आई कुठा हाथ वडा के दिए तुहाडे कल्ले मरी वण दा सदके वे ओ मेरे अल्लाह राछी बचड़े तुहाडे तसे मरी वण दा सदके वे ओ मेरे परदेसी बचड़े मेरे दी खड़ी ने वे ओ मेरे मुसाफिर बचड़े बेनीद गिनन आई ने
نہ رہے جب ماں دی آواز کنا تے آئیے شہزادے سمجھے میری ماں آ گئی ہے قاتل کو آدھے مار پیچھے لمے پردہ کر میری ماں